میں مثال دینا جڑا رمضان شریف دے وچ پولیس والے نے ظلم کیتا حکومت نے ظلم کیتا انہاں اوتے تے انہاں نے ظلم کروایا اپنی عوام اوتے او دے وچ ایک نوجوان منڈا سی تواڈے ورگا تے بڑا مجاہد بندہ سی بھی ظاہر ہے کہ جدوں رسول کریم دے نام تے مولویاں نے سدا ماریا بندہ آ گیا تے بچے نکے جنوں لے کے مینوں کسی نے ویڈیو دکھائی آکھے شاہ جی ویکھو منڈا بڑے جذبے والا ہے انہیں جناب جڑا نو بچہ چکیا وہ کہنے لگا کہ میں جناب جڑا ناموس رسالت دی خاطر میں بھی اتنے شہید ہوواں گا تے میں اپنے بچے نوں بھی شہید کراواں گا خیر درنا بھی ختم ہو گیا وہ اپنے گھر بھی ٹر گیا ہونا ہے لیکن میں آکھیا بھی یار اس بندے دے جذبے نو تے سلام ہے لیکن دے رہبرانے دی رہبری دا حق ادا نہیں کیتا کی مطلب ہے ادھر ویکھ اوہ بال 4 سالاں دا ہوسی تے سکولے جاسی کسے رہبر روکنا 16 سالاں تو بعد اوہی ایم اے دی تے 20 سالاں تو بعد پی ایچ ڈی دی ڈگری لے کے تے او اس ہی جے پولیس وچ لگیا تے مولویاں نوں لتر ماردا پیا جے جج لگیا تے گستاخ رسول نوں بری کر کے تے عاشق رسول نوں پھائے لاندا پیا جے وکیل لگیا تے انہاں ہی گستاخاں دے کیس لڑن واسطے تے مرزائیاں قادیانیاں دے کیس لڑن واسطے جج دے سامنے کھڑا ہو سی تے جے شیطان خان بنیا تے آسیہ ملعوناں نوں باہر کڈ دے سی تے گستاخاں تے عاشقاں نوں اندر کر دے سی انہاں نوں کی جواب دیں گے کیویں نہ منو کی بغاوت کریے انج بغاوت کریے اے دسو بیٹا مینوں صرف تساں بچے ہو مینوں صرف ہور کسے نہیں بولنا میرے کو سمجھن واسطے آیا اے مینوں دسو میرے سونےو کہ اس وقت جڑا رمضان المبارک وچ جو کچھ ہویا ہے اس دا کی نفع حاصل ہویا نہیں تسی نہ بولو ہور کسے نہیں بولنا بچہ جواب دے گا میرا بھائی اے دا بیٹا کوئی نفع حاصل جڑا ہویا ہے مینوں او بیان کرو کہ اے دا اے نفع ہے بیٹا پورا ملک ادھر دیکھو ادھر نہ یہ گل غلط پورا ملک تواڈے بقول بند ہویا ہے کہ نہیں ہویا ہے ادا مطلب ہے سارے اٹھے نے سارے اٹھے نے اے بھجے کیوں نے یار مینوں اے دس کل رسول اللہ دے یہی غلام سن او وجہ ہی ہوئی ہے او اس ویلے قرآن دی تعلیم والے سن تے بھجن والے نہیں سن جاننا دیون والے سن ہن انگریز دی تعلیم والے تے بزدل بنے پے تے انہاں نوں آکھو مولویاں نوں مرو انگریز دی تعلیم آکھو حرام ہے کدوں آکھیا نے وہ تے خود فتوی دین ڈے نے او تے کہ انہاں ترجمہ المدارس کالے واسطے بنائی ہوئی ہے ترجمہ المدارس دے وچ تانوں کتاباں بھی کھائیاں نے مطالعہ پاکستان جنرل سائنس نے وچ رکھی ہوئی او کتھوں حرام آکھی آندے او ادھر ویکھو یارو مسلمانوں ایمانداری نال دسیا فرانس والے کتی دے بچیاں گستاخاں نے گستاخی ایویں اگوں اس قوم دے رہبراں نے کی کیتا مولویاں نے انہوں نے اگر دھرنے دیتے پاکستان دے وچ تے روڈ بلاک کنہ دے کیتے فرانس والے گستاخاں دے یا ملک دے مسلماناں سنو نا میرا بیٹا گل ٹوکی دی نہیں گل نو سمجھو مالی نقصان کنہ دا ہویا مسلماناں دا یا کافراں دا پولیس والیاں نے دھرنے والیاں نوں ماریا تے دھرنے والیاں نے پولیس والیاں نوں ماریا جانی نقصان کنہ دا ہویا کافراں دا کہ پاکستان والے کلمہ پڑھن والے مالی نقصان بھی مسلماناں دا جانی نقصان بھی مسلماناں دا تے عزت رسول دے اوتے جو حملہ ہویا وہ بھی نقصان انہاں رہبراں نے کافر دا کیڑا نقصان کیتا صرف انہاں دسو یہ دھرنا دیون دی بجائے سارے مفتی بہ کے ایک فتوی جاری کر دیندے کہ یہ نظام کفر ہے یہ دی نوکری کرنی حرام ہے یہ سکول دے وچ جڑے تیار کیتے جاندے نے اس نظام واسطے او تعلیم لینی او دے مقاصد حرام نے مقاصد دی وجہ تو تعلیم حرام ہے جدوں اے فتوی دیندے انہاں کولے سی دارالفتاء انہاں کولے سی اسمبلی وڈا کون ہے اسمبلی کے دارالفتاء تے انہاں وڈا چھڈ کے نکاح ملن بھی سوچیے
قدر والا چھڑ کے بے قدری والی لین دی سوچیے وہ اسمبلی دے وچ تے لانتی جہان دا ہر کوئی زانی بدکار بے غیرت بے حیا بدماش کمینہ کوئی بھی جا کے بیٹھ سکدا ہے لیکن دارالفتاء دے وچ مسند افتاء دے اوتے صرف اور صرف دین دا عالم شریعت دا سمجھن والا عقائد اہل سنت دا دفاع کرن والا اور فقہی مسائل دا معلومات رکھن والا بیٹھ سکدا ہے وہی فتوی جاری کر سکدا ہے یہ دسو اسمبلی نے کہنا ہوندا ہے بھی فلانا کافر ہے تے فلانا مسلمان ہے یا ایک مفتی نے کہنا ہوندا ہے فلانا کافر ہے تے فلانا مسلمان کافر ہے تے فلانا بیٹا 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 یہ دسو جو یہ نظام اسلام دا ہے یا کفر دا ہے یہ نو تھوڑا بابا کی آخدا سی نظام کفر تھوڑا بابا یہ کہ تھوڑے بقول یہ نظام ہے کہ دا دارالفتاء کے دا اسلام دا ہے نا یہ دا مطلب ہویا کہ دارالفتاء ہے اسلام دا ہن اسلام دے جتنے بھی عقیدے دے تے فقہ دے معاملات نے اونے علماء کولے کفر دے نے کنا کولے اسمبلی والیاں کولے ہن عوام جڑی او کیویں بندے نے او بندے نے عوام دے ووٹ لے کے عوام دے ووٹ لے کے تے جدوں تسی آکھو گے ووٹ حرام نے تے مسلمان جاون گے پانا تے جدوں تسی خود سدو گے آؤ ووٹ پاؤ تے مسلماناں تے آکھنا ہے جائز نے ہن تانوں پتہ ہے جہان دے وچ عیاش بہتے تے متقی تھوڑے بے ضمیر بہتے تے با ضمیر دیندار تھوڑے تے بے دین جدوں سکول دی تعلیم تیار کردی پئی انہاں نوں بے ضمیر بے دین تو نسیا ہویا فحاشی عیاشی بدماشی بدکاری تے لگن والا ماسٹر وال سکھاون دیا میں داڑھی مون کے آیا پترو تسی بھی انج دی منیا کرو انہاں نے دیکھ تے انہوں مننی شروع کر دتی استاد تانوں پتہ ہے شاگرد ہمیشہ استاد دا عکس ہوندا ہے استاد آئینہ ہوندا ہے تے شکل وچ شاگرد آئینہ ہوندا ہے تے شکل استاد دی ہی وچ نظر اوندی ہے ادھر ویکھ تے جدوں استاد قوم نوں انج دے لبے نے تعلیم اتوں انگریز والی عاشقی مشوقی دے کسے کہانی 11ویں دیاں انگلشاں دے وچ پڑھائے جان وہ ساری تعلیم انج دی نصاب انج دا لبیا ہے ہن او دے نال جڑے تیار ہون گے او دیندار تیار ہون گے یا بے دین تیار ہون گے تے جے تسی انہاں نوں آکھو گے ہن پاؤ ووٹ تے ووٹاں وچ جتنا اوناں ہے کہ آپاں مولویاں نے پتر اے دس ایک منٹ عمران خان دے کولے ووٹ بہتے سن یا گنجیاں سن ایمان نال دسیا جے پیو دے سچی گل کریا نہیں گنن کوئی بھی نہیں گیا میرے سونےا صرف گل نو سمجھ ضدی بندے نو نہیں بننا چاہیے میں بزرگوں نو سمجھن دیو مینوں بھی سمجھان دیو کوئی گل نہیں مینوں بھی مزہ آن دیا بندہ ادب نال گل کردا پیا میں ادب نال سمجھاوندا پیا ادھر ویکھ یہ دسو بھی پارٹی عمران خان دی پہلے بنی سی کہ انہاں دی گنجاں پہلے دی سی پاور انہاں کول زیادہ رہی ہے کہ انہاں کول رہی ہے ووٹاں دی طاقت انہاں کول زیادہ سی انہاں کول اچھا اے دسو بھئی او بیچارے ہار کیوں گئے نے تے اے حضرت جت کے گئے لا حول ولا قوت الا باللہ او بھولی بلا حالے تکر تہاڈا مولوی آکھدا ٹر گیا او آندا خلائی مخلوق نے عمران خان نو بنایا ورنہ گنج ووٹ زیادہ ایویں گل ہے کہ نہیں ہے او خلائی مخلوق کیڑی ہے بولیاں بلاواں تانوں نہیں پتہ پتر تانوں نہیں پتہ تواڈے راہبر ایڈا عقل والا سی بھی اونوں سمجھ نہیں لگی بھی اصل ہون کی ڈیا ہے تے تانوں کی پتہ لگنا ہے کملی بلا اصل وزیر اعظم بنن نال کچھ بھی ہاتھ نہیں آوندا ادھر ویکھ عمران خان نو آئے نو 5واں چوتھا سال ہے چھنکنے بجاون دے آدھی مرضی دا کام کر سکدا پیا کیوں شکنجے وچ جکڑیا ہویا اگلیاں نے ہر کوئی کہن دیا ہے کہ تے فوج دی چل دی تے فوج دی ایویں ایک ساڈے اپنا ضلع پاک پتن دے وچ جڑا ہے ڈکیٹی ہوئی ہے تے ڈکیٹاں نوں پکڑن واسطے پولیس والے نہیں آئے سیدھی فوج آ گئی انہاں نے آن کے پھڑ لیا ہاں جی 5 منٹاں دے وچ جناب علیو کیوں فوجی آپریشن کملے پترا اصل گل اے
اصل طاقت وزیر اعظم نہیں ہے. اوئے سمجھ، اوئے سونا، ادھر گل سنو. اصل طاقت وہ وزیر اعظم بننا یا صدر پاکستان بننا نہیں. وزیر اعظم بھی 5 منٹاں چ لے جاندا ہے. جس ویلے دل کرے تے آرمی چوکتے گنجیاں نوں کتی واری مارے. جدوں تو تاریخ پاکستان تو ویکھ کتنی وارا مارشل لا لگیا ہے تے اگلے چنگے چنگے تکڑے صدراں نوں پکڑ دے. صدر ایوب ورگا نوں چکیا تے او مار. ایویں ذوالفقار بھٹو نوں پھانسی لوا دے. پر جدوں ایڈے انہاں چاں تے پرا مارے نے. ان دا مطلب اصل طاقت فوج ہے، اصل طاقت اسمبلی نہیں. اسمبلی صرف اشاریاں تے نچن والی شے ہے جدی تلاش وچ مولوی ٹرے نے. اسمبلی ادھر ویکھ. اے دس بھئی قرآن پاک دے بارے اگر کوئی یہ پوچھے کسی مسلمان او مسلماناں تینوں قرآن چاہیدا ہے کہ نہیں، اس تو بڑا کو کافر ہو سکے جڑا قرآن دی پاروں اگلے نو چھوٹ دیتی کھڑا ہے بھی تینوں چاہیدا ہے تے رکھ لے، جے نہیں چاہیدا تے رہن. دین چاہیدا تے رکھ لے، نہیں چاہیدا تے اس تو بڑا کو کافر ہو سکدا. تے ادھر ویکھ اسمبلی دا کی مطلب ہے. اسمبلی دے وچ ہن عمران خان بیٹھا تے قانون اون دی مرضی دے. اگے گنجے بیٹھے سن قانون اون دی مرضی دے. زرداری بیٹھا سی قانون اون دی مرضی دے. کوئی آدھی مرضی دے جیڑا اسمبلی وچ آن کے بہندا جاوے گا جن دی اکثریت ہوے گی قانون اپنی مرضی دا. تسی مولوی ایک بار اگر اسلام دے اوتے اسمبلی دے نال نافذ کر بھی دیو تے پھر بھی اگوں اسمبلی وچ جدوں کوئی یت کے ہور آوے گا تے کفر پھر لیا دے گا. اس دا مطلب اے کہ اختیار تساں انہاں نوں دے دتے تے اے اختیار من لے کہ جے اسلام والا آوے تے اسلام چلاوے، جے کفر والا آوے تے کفر چلاوے. اسی راضی ہیں کیوں جے دے نال ووٹ وادو ہون اوہی نظام چلاوے. جے اسلام والا ہوے تے اسلام دا چلاوے، کفر والا ہوے تے کفر دا چلاوے. اے دے تو بڑا بھی کافر ہو سکدا ہے جڑا امت مسلمانوں نوں اختیار دے کہ تانوں اسلام چاہیدا ہوے تے اسلام لے لے، جے کفر چاہیدا ہوے تے کفر لے لے. یہ اختیار دینا ہی کفر ہے. اسمبلی کا یہی مطلب ہے. یہ کوئی وجہ ہے ادھر دیکھ. مولوی ہار گئے نے نا، اس تو بعد حکومت بنا سکے نے. جڑا جتیا اسے بنائی نا. تے مولویاں نے آدھی ہار تسلیم کیتی ہے کہ نہیں؟ ہار تسلیم کرنے دا کی مطلب ہے آیا دین آیا تے جیسے لے ہار گئے ہن انہاں نے آکھا بھی ٹھیک ہے ہن دین نہیں آیا ہن کیوں چلا پیا. ٹھیک ہے او پتر اے آدھا ہی سی جڑا اسلام دا بیڑا انج ڈوبن ڈیا سی. میں تینوں دسدا پیا اگر مسلماناں نوں دسیا ہوندا کہ ووٹاں والا نظام حرام ہے، اے جمہوریت کفر ہے، اس تو بچو، اس تو بچنا فرض ہے، جڑا نہیں بچے گا وہ ایمان گوا بوے گا. اج مسلماناں نے ووٹاں تو دور ہونا سی. انہاں کافراں اے کفر دا نظام چلاون والےاں نوں کہنا سی خبردار ساڈا تہاڈے نال کوئی تعلق نہیں، اسی گلیاں کھالیاں روڑیاں نالیاں والے نہیں، اساں اسلام والے ہاں. اسلام دا نظام ہوے گا تواڈے نال چلاں گے، اسلام دا نظام نہیں ہوے گا تواڈے نال نہیں چلاں گے. تے اج ووٹ منگن واسطے کسے مسلمان دے بوئے تے کسے نہیں سی جانا. عالم جدوں عالم قوم دا راہبر ہوندا ہے، جدوں قوم دا راہبر او خود کہے کہ آؤ ووٹ پاؤ تے نظام وچ وڑو. ہن نظام وچ جدوں وڑ گئے انہاں نے آکھیا بھی ٹھیک ہے. جس نے خادم نے آکھیا بھی ووٹ لڑو تے دا مطلب ہے ووٹ لڑنے جائز نے. جدوں جائز نے تے ہن کوئی ادھر دے یا ادھر دے اونوں اختیار. لا حول ولا قوت الا باللہ. علامہ اقبال کی ہے قرآن حدیث کی ہے. علامہ اقبال کی ہے. میں قرآن حدیث دین دی گل کرنا تو اقبال چک کے لے آنا. اسا کوئی ولی نہیں مانتے. اسی کلندر آخنے. کلندر دا معنی کی ہوندا ہے؟ کلندر دا معنی ہوندا ہے کلندر کینوں آکھدے نے ادھر ویکھو. لکڑ ہوندی ہے. لکڑ ایک ہوندی پرانے دور دے وچ بوئے ہوندے سن نا، بوئے دروازے. انہاں نوں پچھوں دھکا لاون واسطے ایک ہوڑا پنجابی وچ آکھدے ہوڑا سمجھ دیو. ڈنگی چپی جی لکڑ ہوندی ہے تے جتھے تڑ لا لیندی ہے سدھی اوتھوں ہٹ دی نہ دروازے نو ہٹن دیندی. اساں اونوں کلندر تاں آکھنے ہاں جو اونے گل انگریزی ماحول بھی لیا ہے، انگریزی تعلیم بھی لئی ہے، انگریز دے لعنتی نظام دے وچ بھی رہیا ہے، لیکن واپس آن کے تے اس نے ایہی گل کیتی ہے اٹھا کے پھینک دو باہر گلی میں. نئی تہذیب کے انڈے ہیں کندے، الیکشن ممبری کونسل صدارت بنائے ہیں خوب آزادی نے پھندے. میاں نجار بھی چھیلے گئے
ساتھ نہایت تیز ہیں یورپ کے رندے. ہم اقبال کو قرآن حدیث نہیں مانتے لیکن اقبال نے بات سچی کی ہم وہ کرتے ہیں. عذاب دانش حاضر سے باخبر میں کہ میں بھی اس آگ میں ڈالا گیا ہوں مثل خلیل. جی میں ابراہیم پاک نو آگے دھکا ماریا گیا سی نمرود تے نمرودیاں دی طرفوں مینوں بھی میں انگریزی تعلیم تہذیب تے ڈنگیا ہویا نے چکیا تو دھکا مار کے سٹیا جا اقبال. رولدا رلاوندا مینوں ککھ نہیں پھکا نہیں لبیا صرف اسلام دی دشمنی لبھی ہے. پھر جس لے حاضر ہوا میں مجدد کی لحد پر ہے جس لے مجدد الفشانی دے دربار تے آیا ہے ایتھوں فقیری دا فیض پہ ملدا. اقبال کی زندگی کے 3 دور ہیں. پہلا گمراہی والا, دوسرا ہدایت الرجوع والا, آخری دور بالکل آخری دور. اور بعض لکھن والے لکھ دینے کہ اقبال اس لیے داڑھی بھی رکھ لی لیکن داڑھی والی فوٹو کسے چھکتے بھی کھائی نہیں کہ مت لوگ داڑیاں والے نہ بننے لگ جائیں. اور بیٹا کڈ کوئی دلیل ہے تو کڈی. پترے سمجھو بھئی تساں بد مذہبی کنوں آکھدے ہو؟ بد مذہب کنوں آکھدے ہو؟ پتر تانوں جدوں اینا ہی نہیں پتا کہ بد مذہب شریعت دے اصول نال کون بندا ہے ایویں کھچا مارن دے ہیں صرف آدھی ضد تے اڑے ہیں. تینوں اینا بھی نہیں پتا. ادھر میں دسنا کلمہ گو میں دسدا پیا نا تینوں سارے کرتوت تے تینوں دسی کھوتا بھئی جیڑا بندہ اسلام دے نظام دا نام لے کے تے لوگاں نو جمہوری نظام دے وچ شامل پیا کردا ہے. جیڑا رہبر قرآن دی تعلیم دے سبق دینے دی بجائے انگریزی تعلیم دے جواز دے فتوے پہ دیندا ہے. جیڑا رہبر او یورپی نظام تے یورپی تعلیم تے یورپی تہذیب دے خلاف فتوے نہیں دے سکدا آدے منن والیاں نو او دے خلاف نفرت نہیں پیدا کر سکدا. او کتھوں مذہب والا ہے؟ جیڑا اے کہندا ہے اے دسو ساڈے بابا قوم جڑے حضرت مسٹر جناح صاحب نے انہاں دا مذہب کی ہے انہاں دا عقیدہ کی سی دسو. کیمرہ ریکارڈ پہ کردا ہے تسی نیٹ کھول کے دیکھو. آپ سرکار دا مذہب سی غالی شیعہ. کی مذہب سی آپ سرکار دا؟ اوے خبردار کسے گال کڈی مذہب ہر کسے دا آدھا ہے. پاکستان وچ انہاں قانونی طور تے آزادی ہے جڑا مرضی رکھ لین. میں سرکار جڑی گل پوچھی ہے مینوں او دا جواب اگر کوئی دے سکدا ہے تے او دیو. سرکار اے دسو بھی آپ سرکار دے ایک منٹ آپ سرکار دے والد گرامی دا کی نام سی؟ کیوں چھڈاں میں او جدوں دی گل کرن دیا یار ساڈے بابا قوم نے ہن بابا قوم دے بارے تعارف تو پتہ لگنا چاہیے سن. حد لے گئی ہے بھی تساں تے ایڈے پاڈے بن کے آن کے سوال کرن دے ہو بھی تھانوں سارا پتہ ہے تے تسی دسو پھر. میں تے تانوں دسیا تسی نیٹ تے ہن سرچ مارو دیکھو قائد اعظم دا مذہب شیعہ نہ ہوے تے پھر آکھیا مننے پے سارے یار کی ہو گیا جی. ہن دسو کہ اہل سنت دے مذہب دے وچ شیعہ کون؟ اساں نہیں فتوی لاوندے خود انہاں مولویاں دے کول پوچھو کہ سنیاں دے نزدیک شیعہ کون ہے؟ تے کسے شیعہ نو یہ کہنا کہ میں تیرا نائب کہ تیرا وارث پکا یہ مذہب ہے یا بد مذہبی ہے جو اپنی تحریک رجسٹر کروانے کے لیے سنیوں کی نشانی یا رسول اللہ مٹوا کر لبیک پاکستان لکھوائے وہ بد مذہب ہے. کوئی سنی نہیں ہو سکتا. یا رسول اللہ دے نعرے لاؤندے ہو عوام دے اوتے تے اشتہاراں تے لکھوا کے بے ادب کراؤندے ہو تے اوتھے تے یا رسول اللہ دا نعرہ نہیں بچایا گیا اسمبلی وچ تساں دین کتوں بچا لینا. اگر میری بات سمجھ نہ آئے یا میری بات غلط لگے تو مجھے پوچھو. خیر اچھا ادھر دیکھو آخری گل
آخری گل پتر آخری گل حضرت صاحب میں تمہیں روکیا نا اور کسی بھی گل نہیں کرنی وہ بچہ میرے کو پوچھتا پیا یا کوئی بھی میرے کو سوال پوچھے صرف جواب میں دینا ہے میں ذمہ دار بیٹھا نا ادھر دیکھو آخری گل بیٹا میں سوال 7 سوال سٹے نے 7 سوال سٹے نے انہاں وچوں ایک سوال یہ بھی سٹیا ہے کہ کیا مذہب اہل سنت میں مسلمان کی بیٹیوں کو الیکشن کے لیے ٹکٹ دے کر کھڑا کرنا پھر پارٹی میٹنگ میں غیر محرم مردوں سے ان عورتوں کا کلام کرنا پھر ووٹ مانگنے کے لیے لوگوں کے در بدر جانا پھر جو ہے وہ جلسے جلوس کرنا یہ سب شرعاً کیسا ہے؟ یہ میرے پاس ادھر فتاوی رضویہ رکھا ہے کڈا ہوں میں دساں میں اعلیٰ حضرت نے 9 ضرورتاں شرعی بیان کیتیاں نے عورت دیاں انہاں ضرورتاں نال گھروں باہر جا سکتی ہے انہاں ضرورتاں تو سوا باہر جا سکتی اللہ تبارک و تعالی نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اللہ تبارک و تعالی نے فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ سورہ نور آیت نمبر 31 فرمایا خبردار بی بی اپنے پاؤں بھی دھرتی پر تیزی سے نہ رکھنا کہ کہیں تمہارے پاؤں کی زیب و زینت بازیب اس کی آواز باہر غیر محرم مرد تک جا پہنچے جس عورت دی پازیب دی آواز اللہ دا قرآن باہر نہیں جان دیندا اسے عورت نو اسمبلی آستے ٹکٹ دے کے اپنی پارٹی دا تے کھڑا کرنا اس نو بے پردہ کراؤنا تے او اے پھر کہنا کہ یہ ہم نے ضرورت کے تحت رکھا ہے یہ جائز ہے جائز سمجھ کے اگر اونا کیتا تے مذہب اہل سنت تو خارج تے جے اگر ناجائز سمجھ کے کیتا تے ناجائز عمل دا مرتکب ہوندا ہے فاسق ہن مینوں دس بھئی فاسق راہبر کتھوں ہو سکدے نے جے یزید ہوے فاسق تے راہبر نہیں بن سکدا تے مڑ اے ہن فاسق تے راہبر کتھوں بن او مجبوری کہتی ہے جب نظام کفر نو مرنا نہیں تو کوئی مجبوری نہیں مجبوری ساڈی کوئی مجبوری نہیں ادھر ساڈا صرف بچنا محال ہے ساڈا بچنا کی ہے اسی پٹرول پمپ تے جانے اگلے نے کیمرے لا چھڈے ہوندے نے سانو پٹرول نہیں لبدا اسی موٹر وے تے چڑھنے اگلے پہلو کیمرے نال تصویراں لیندے نے بعد جان دیندے نے ساڈا تصویر تو بچنا محال ہے اس مسئلے نوں آندے نے عموم بلوا سن لے اس مسئلے نوں کی آکھدے نے عموم بلوا جتھے عوام الناس دا جس کم تو بچنا محال ہوے اللہ تعالی اوتھے پکڑ نہیں فرماؤندا لہذا اساں بھی سختی تاں چھڈیے تصویر دے مسئلے اُتے یا ویڈیو والے مسئلے اُتے اساں سختی تاں چھڈیے کو بناوے کو نہ بناوے سانو اس دے نال غرض نہیں کیوں جو اگر ہن کتنے لوگ نے بنان والے اسی کینو روکاں تے صرف تصویر تو ہی روک دے رویے پتر ادھر ویکھ ایک ہوندا ہے ضدی بندے دا علاج کوئی نہیں ہوندا جیڑیاں گلاں میں کیتیاں نے کسے ایک گل دا بھی جواب ہے